بھائی جان، دھوکے بازیاں، حرص، دھوکے بازیاں، لالچ، حرص دے سنگ اے، کتھے ہن لجپالیاں ہوئیاں۔ بندے ظرف وچیندیاں ڈھل نہیں لیندے، جو اتھے بھرم پمالیاں ہوئیاں۔ جو اتھے بھرم پمالیاں ہوئیاں، اور رلے کھادا واصف بھل ویندن، جو اتھے نمک حلالیاں ہوئیاں، اور رکھوالے عزت دے گھٹ لبھدن، اتھے صرف دلالیاں ہوئیاں۔ ہن تہاڈی بھرپور تالیاں نال تشریف لیاندن جناب ممتاز حسین آکاش صاحب۔ آؤ جی ممتاز حسین آکاش صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسی چونکہ میزبان ہیں اور یقین کرو جیہڑے تسی ایہہ دوست بچ گئے ہو نا ساڈے علاقے دے، فوجی رمضان صاحب بیٹھا ہے، ملک سکندر صاحب ہن، مہر جاوید صاحب ہن، خان صاحب ہن، مجاہد عباس ہن جناب، کلرک بار ایسوسی ایشن لاہور ہائی کورٹ لاہور دے۔ ایہہ یقین کرو، ایہہ ہیرے بچ گئے ہن۔ واہ بھائی واہ۔ ایہہ اوہ بچے ہن جیہڑے بندے سننا چاہندے ہن۔ انہاں دے ناں دیاں اک واری زوردار تاڑیاں مارو۔ یقین کرو جیہڑا رش آہی، ٹھیک ہویا جیہڑا ختم ہو گیا، کیونکہ پرکھ ہو گئی۔ بہرحال تہاڈے اور استاداں دے درمیان زیادہ دیر حائل نہیں ہونا، انشاءاللہ مختصر حاضری ہوسی۔ کہ پڑھ کے حمد یا خدایا تیری ذات تے، تیرے دربار وچ التجا کر رہیا۔ رکھ لویں توں بھرم میں گنہگار دا، نام تیرے توں میں ابتدا کر رہیا۔ اور استاد محترم جناب مہر اللہ دتہ ندیم صاحب ساڈے ضلع جھنگ دا مان تران ہے، ساڈے ضلع جھنگ دی روح افزا شخصیت ہے۔ انہاں دے واسطے میں اتنا کجھ آکھساں کہ ندیم صاحب مصروف ٹائم وچوں ٹائم کڈھ کے ایتھے آون دی مہربانی۔ واہ بھائی۔ ساڈے کیتے چا ٹائم کڈھیا ای، بھرم ودھاون دی مہربانی۔ اور ساڈی محفل وچ مہر ندیم آوے، آکاش سونے تے ہے سہاگا۔ ساڈی محفل نوں ندیم صاحب چار چاند لاون دی مہربانی۔ اور شکریہ ادا کردے ہاں۔ یقین کرو، ایہہ محفلاں ایویں نہیں بن جاندیاں۔ ایہہ ساڈے چھوٹے ویر گلشن پنجابی ادب دے کھلتے پھول، چٹکدی کلی، ساڈے چھوٹے ویر جناب ڈاکٹر قمر عباس زمن صاحب، جیہڑا کہ انہاں نے اہتمام کیتا ہے، جیہڑے شاعر آئے نے، ایہہ ایویں نہیں آ گئے، انہاں تے خرچہ ہوندا ہے۔ توں تے میں ایویں خرچہ کر لئیے، ساڈے ساتھ تے نہیں آندے۔ بھائی جان، ایہہ انج سمجھو، بس ایسے الفاظ ہی نہیں جیہڑے انہاں دے واسطے اسی شکریہ ادا کریے۔ انہاں دا اک واری مڑ اسی دل دی اتھاہ گہرائیاں نال شکریہ ادا کردے ہاں، جتنے ساڈے شعراء کرام آئے نے۔ اور گل لمی ہو جاسی، جداں دا محرم یاد آندا ہے، منہاں تے ہاسے مر ویندے نے۔ استاد جی، جداں دا محرم یاد آندا ہے، منہاں تے ہاسے مر ویندے نے۔ ہر گھر اچ سوگ منیندا ہے، دیندے ڈھیر دلاسے مر ویندے نے۔ آکاش میں پچھنا خالق توں، او انج ازمائشاں کیوں لیندا ہے؟ جیہڑے اڑیاں مارن زم زم بندا ہے، انہاں دے بال کیوں پیاسے مر ویندے نے؟ شکریہ سر، شکریہ سر، شکریہ سر، شکریہ سر۔ جداں دا محرم یاد آندا ہے، منہاں تے ہاسے مر ویندے نے۔ ہر گھر اچ سوگ منیندا ہے، دیندے ڈھیر دلاسے مر ویندے نے۔ آکاش میں پچھنا خالق توں، او انج ازمائشاں کیوں لیندا ہے؟ جیہڑے اڑیاں مارن زم زم بندا ہے، انہاں دے بال کیوں پیاسے مر ویندے نے؟ شکریہ ثاقب بھائی، مہربانی۔ یقین کرو۔ آکاش بھائی، کیا بات۔ مہربانی استاد محترم۔ کہ ویکھو، ویکھو قہر خدا دا، تیل دی قیمت آکاش ودھا نہیں نے چھوڑی۔ ویکھو قہر خدا دا، تیل دی قیمت آکاش ودھا نہیں نے چھوڑی۔ کجھ بل ودھا کے بجلی دا کنک ہور چڑھا نہیں نے چھوڑی۔ اور روٹی ملک دے منہ چوں کھس لئی نے، آپوں رعیت وسا نہیں نے چھوڑی۔ نالے وائے توں ڈھیر غریباں نوں دے ڈھیر سزا نہیں نے چھوڑی۔ اور مینوں دکھ دے کے جے دل ٹھردا ای، مڑ بیلیا ٹھر میں سہہ لیساں۔ مینوں دکھ دے کے جے دل ٹھردا ای، مڑ بیلیا ٹھر میں سہہ لیساں۔ تنخواہ دے کے میریاں اودھراں دا، گھٹ روز توں بھر میں سہہ لیساں۔ وعدے کر، الزام نئیں خصمیں تے، آکاش توں دھر میں سہہ لیساں۔ میرے دل کشمیر تے بھارت بن کے ودا حملے کر میں سہہ لیساں۔ اور کے کر سکنا مجبور جو ہویم تیری زلف دا جدن اسیر آں۔ تیری فطرت ظلم ہنیر اے تاں میں وی خلق دا خاص سفیر آں۔ اور بے شک توں کم نوں تریہہ تے رکھ، میں وی اجڑ گیاں دا پیر آں۔ تیرا دل آکاش جے بھارت ہے تاں میں وی صبراں دا کشمیر آں۔ اور بندہ بندے دے کان، بسم اللہ جی، جمعہ خان، بندہ بندے دے کان، بسم اللہ جناب مجاہد بھائی، بندہ بندے دے کان جے جمیا ہوندا، دکھی ہر دل شاد نہ ہو ویندا۔ میرے دکھاں دا ہی کوئی بھائیوال جے ہوندا، آکاش آباد نہ ہو ویندا۔ اور ہکے گل مینوں آسرا دتی رکھے، نہیں تاں دل برباد نہ ہو ویندا۔ کسے ہور دے دکھ دی پیڑ جے ہوندی، کشمیر آزاد نہ ہو ویندا۔ اور اوہ کسدا جانور عید آلے دینہہ ہووے جس نوں بج بج کوئی نہ۔ استاد جی، اوہ کسدا جانور عید آلے دینہہ ہووے جس نوں بج بج کوئی نہ۔ گوانڈھی بھکھا ہووے، بندہ رج کے کھاوے، اس بشر دا رج رج کوئی نہ۔ لمیاں پگاں بنھیے، سر دھی دا ننگا، لمی پگ دا کج کج کوئی نہ۔ جیہڑا فرض بہا کے حج تے جاوے، آکاش دا حج ہج کوئی نہ۔ شکریہ، شکریہ بھائی، مہربانی۔ مہربانی سکندر بھائی۔ سر نوکریاں۔ اوہ کسدے جانور عید آلے دینہہ ہووے جس نوں بج بج کوئی نہ۔ گوانڈھی بھکھا ہووے، بندہ رج کے کھاوے، اس بشر دا رج رج کوئی نہ۔ لمیاں پگاں بنھیے، سر دھی دا ننگا، لمی پگ دا کج کج کوئی نہ۔ جیہڑا فرض بہا کے حج تے جاوے، آکاش دا حج ہج کوئی نہ۔ کیا بات۔ اور خود ٹھیک ہوویے، خود ٹھیک ہوویے، پریشانیاں سب آکاش اتھوں جھوک لدا لیسن۔ ماواں وضو کر کے تھنج دیون، پتر حق باہو سدوا لیسن۔ اور پیو پنج ٹائم یار مسیت تے جاوے، بچے پاک قرآن پکا لیسن۔ بھرا رکھ لین داڑھیاں قسم خدا دی، بھیناں آپے ہی برقع پا لیسن۔ اور کہیں دے حصے کڑکنی دھپ، کہیں در سکھ دی چھاں آ گئی، کہیں در کوٹھیاں کاراں آئیاں، کہیں در یار دکاں آ گئی۔ جائیداد آکاش چوں بھائیاں ونڈی، میری لوکو قسمت ویکھو، گھر اچ سب توں چھوٹا ہاموں، میرے حصے چ ماں آ گئی۔ اور بچپن وچ لڑدیاں، بچپن وچ لڑدیاں جیہڑے آہدے ہن، ماں میری ہے، ماں میری ہے۔ 7 سال دی عمر دے وچ اک واری اپنا ذہن لے کے جاویا ہے کہ بچپن وچ لڑدیاں جیہڑے آہدے ہن، ماں میری ہے، ماں میری ہے، سانوں کائی نہیں لوڑ جائیداداں دی، ہکا ماں ہی یار بتھیری ہے۔ اور جداں پرنے رن آکاش آکھے، ماں تہاڈی کدن چنگیری ہے، اج لڑدے ہن تے آہدے ہن، ماں تیری ہے، ماں تیری ہے۔ اور شعر آخری، بسم اللہ سر۔ بسم اللہ، بسم اللہ جناب، ساڈے استاد محترم آفتاب سیال، آفتاب سیال دے واسطے، انہاں نوں ویلکم واسطے میں اتنا کجھ آکھساں کہ آفتاب سیال، جیویں ماں دیاں اکھیاں ٹھر ویندیاں گھر اپنے بال دے آیاں، جیویں منہ تے ہاسا آ ویندا ہے کسے نیک خیال دے آیاں، جیویں لوگ آکاش خوش ہوندے کسے بشر کمال دے آیاں، انجے ساڈی محفل سج گئی ہے بس آفتاب سیال دے آیاں۔ آفتاب سیال واسطے زوردار تاڑیاں یار۔ انہاں دی فرمائش کہ لگے اکھ تاں خواب اسے دے آون، کھلے اکھ تاں شکل لکائے نہیں۔ ستا رہ سدا میرے بازواں تے، کدی سر میرا یار اٹھائے نہیں۔ اوہدے باجھوں کوئی شے بھمدی نہیں، میرے رنگ اچ کوئی بھنگ پائے نہیں۔ کوئی بولے تاں اسے دی گل چھیڑے، نہیں تاں کوئی آکاش بلائے نہیں۔ شعر آخری عید دا، استاد جی تہاڈے قدماں چ کہ مہندی لوئی آ عید تے لاون کان، آیا کربل یاد تے لائی نہیں۔ استاد جی۔ واہ، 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 واہ۔ مہندی لوئی آ عید تے لاون کان، آیا کربل یاد تے لائی نہیں۔ نویں کپڑے تے نویں جتی لئی آ، انجے رکھ چھوڑی میں پائی نہیں۔ اور بس سنت آکاش نبھا چھوڑی، ٹور ذری وی یار بنائی نہیں۔ کیہڑے منہ نال عید مناواں ہاں، جداں زینب عید منائی نہیں۔ اور رہیا ہے فضل خدا دا، ساری زندگی اساں ٹور دے نال نبھائی اے۔ مرضی دا حکم چلائی رکھیا ہے، ہر کہیں توں گل منوائی اے۔ احساس تاں دکھ دا ہویا ہی نہیں، خوشی روز بروز سوائی اے۔ ناشکری کیوں آکاش کراں، ہر ڈھوکویں عید منائی اے۔ فرمائش جناب ساڈے، فرمائش جناب ساڈے۔ جی سر، بسم اللہ ملک صاحب، کہ رہیا فضل خدا دا، ساری زندگی اساں ٹور دے نال نبھائی اے۔ مرضی دا حکم چلائی رکھیا ہے، ہر کہیں توں گل منوائی اے۔ احساس تاں دکھ دا ہویا ہی نہیں، خوشی روز بروز سوائی اے۔ ناشکری کیوں آکاش کراں، ہر ڈھوکویں عید منائی اے۔ اور شعر آخری کہ ستاں پتراں نوں پیو پال لیندا ہے کلا، کلا ستاں توں پلدا پیو نہیں۔ کیا بات ہے۔ ستاں پتراں نوں پیو پال لیندا ہے کلا، کلا ستاں توں پلدا پیو نہیں۔ جیویں رب فرمائندا ہے پیو دے بارے، اولاد کریندی او نہیں۔ کدی ہو آکاش بیمار ونجے، جیہڑے سگدے کول کھلو نہیں۔ مر ونجے تاں ختم وچ ہر شے رکھدن، دے جیندیاں سگدے جو نہیں۔ ہر روز جاتے ہوئے ایک اینٹ گرا جاتے ہیں، کچھ لوگوں سے میرا گھر دیکھا نہیں جاتا۔ اور اساں ناں دے مسلم رہ گئے ہیں، اساں دین دے یار پابند نہیں۔ نماز، زکوٰۃ تے روزہ، حج سانوں اے آکاش پسند نہیں۔ اسے واسطے رحمت رب سائیں دی ساڈے گھراں چ یار آمد نہیں۔ سانوں کداں اذان سنیونی ہے جداں ٹی وی کرنا بند نہیں۔ کیا ہوا اگر آپ کی دو چار دعائیں رد ہو گئیں، تم نے بھی تو اس کی کئی حی علی الصلاۃ کا جواب نہیں دیا۔ والسلام۔ کیا بات، کیا بات۔